اسرائیل دی چیزیں ایسے نہیں استعمال کرے، کہنے ہم بھی جی فلسطینی ہیں، پوری پاکستانی قوم ویڈیو بنا کے ٹک ٹاک دے ہوتے کہن دیا جی ہم بھی فلسطینی، آنا فلسطینی، آنا فلسطینی، تو غیرت تے ہے نہیں، ساڑھے غیرت ہوندی تے فلسطین دے حالات ہوندے، ساڑھے اندر اگر کوئی جذبہ ہوندا، ساڑھے اندر کوئی محبت رسول کے عشق رسول دی اصل گل ہوندی تے کشمیر دی بچیاں لٹ رہی ہونیاں۔ بابا جی فرماندے سن اگر تاڑے غیرت ہوندی نا تے میں ایک دن بھی جیلے چ نہیں رہنا سی، اگر ساڑھے اندر غیرت ہوندی تے سعد حسین رضوی ایک دن بھی جیلے چ نہیں رہنا سی۔ جرم کی ہے یار دا پاکستان دے وچ، یہی جرم ہے کہ یار تاجدار خمے نے بہت دی گل کیتی، حضور دے گستاخاں دے خلاف گل کیتی، ایسی کوئی سمجھ دیں نہیں، کہنے نہیں جناب اے تے انشاءاللہ قبراں لگن گے تے پتہ لگ جان گے، سارے نو پتہ لگ جان گے، جڑے گلاں کر دین نا بخشیدنا ہونے جڑے حضور نال وفا کرے گا، بس بچن دی ذات میرے آقا دی ہے، جڑا انہاں نال وفا کرے گا بچنا ہونے ہی ہے، اس سے علاوہ کوئی اور نہیں ہے کائنات۔ بروز حشر شفاعت کریں گے چن چن کر، ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں، حضور اپنے غلاماں نو جان دے منافقاں نو بھی جان دے حضور، اے کوئی مت سمجھے دے حضور دے پچھو نمازاں پڑھ کے دے 5 واری نبی دی زیارت کر کے منافق سن تے اج نہیں ہون گے، ایتھے بیٹھ کے گلاں اور تے باہر نکل کے کہن گے اے مولوی ایویں لگے ہویا سی، اے مولوی انہاں نو کی پتہ ہن ممبراں تے بیٹھ کے سیاسی گفتگو کر دین، انہاں نو مولویاں تو کی پتہ، تینوں پتہ ہے تو کھلو کے مینوں استنجے دا سنت طریقہ تے دس، 6 کلمے تے سنا جڑے سانو دین سمجھانا چاہنے، جنہاں نو عبارت پڑھنی نہیں آندی، جنہاں نو بہار شریعت جو مسئلہ پڑھنا نہیں آندا وہ بھی مجدد بن گئے تے پھر اسی کتے جائیے، جنہاں نو قرآن صحیح نہ پڑھنا آندا ہوئے اگر وہ بھی غوث سے مقام کو پہنچ گئے تے پھر غوث اعظم کیوں آئے سن جڑے ایک آیت دی 40 تفسیراں کرتے سن، تے پیر صاحب نو تے ایک تفسیر بھی نہیں آندی۔ انہیں میرے کزن ہیں ایم پی دا الیکشن لڑنے ادھر لودھراں دے وچ، میں رستے گل کیتی بڑی خوبصورت، نے کہا بڑے بڑے آستانہ دے پیر بیٹھن تویز دینے جی، اے پیر صاحب دا اے تویز چلدا ہے، اولاد واسطے تویز چلدا ہے، اے پیر صاحب دا تویز جی جنوں واسطے تویز چلدا ہے، تواڈے گھر وچ روزی نہ ہوے پیر صاحب دا تویز چلدا ہے۔ پاکستان دے وچ بڑے بڑے پیر بیٹھن تویز دین والے، کوئی ایہو جہاں تویز بھی تے دیو نا کہ کشمیر بھی آزاد ہوے، کوئی ایہو جہاں تویز بھی تے چلاؤ نا کہ بیت المقدس دی آزادی دی گل بھی ہوے، کوئی ایہو جہاں تویز بھی چلاؤ کہ شام دی بچیاں بھی بچ جان، تواڈیاں کرامتاں دا کام آنے، تواڈی پھوک دے وچ پاور ہے کہ سر درد بھی ختم ہو جانے، تواڈی پھوک دے وچ پاور ہے کہ تواڈے مریداں دے وچ پتہ نہیں کیا کیا انہاں نوں مل جاندا ہے، تے پھوک کوئی کشمیر ال بھی مار چھڈو یار، کوئی خدا دا واسطہ ہے، شام دی بچیاں ال بھی مار چھڈو اور بیت المقدس ال بھی کیا او ساڈا نہیں ہے، بیت المقدس کا ساڈا نہیں ہے، تے پھر نکلے ہے کوئی صرف دعوے کرن دے، پھر گل بھی ساڑھے ہوتے کہ لبیک والے کتھے رہ گئے، لبیک والے تے لبیک دا نعرہ بھی پہنچا ہے تے لبیک والے بھی پہنچے نے، تو کتھے ہیں سانو دس، تے انبیاء دی قبراں موجود ہیں یار ہوتے، انبیاء دی قبراں ہوتے موجود ہیں، جتے پیران دی قبراں بچانن دے ہوتے نبیان دی قبراں کنے بچانین، تے سوچا کرو، علامہ اقبال کہندے داگر فطرت شناس دے تجھے سکوت لالا و گل سے کلام پیدا کر، کہندے رب تینوں عقل دے وے نا کلیاں بہ کے سوچ کہ درختاں نال گلاں کیویں ہو سکدیاں، کلاں بہ کے سوچ کہ انہاں ساری دنیا جنہاں نال کوئی نہیں بول سکتا انہاں نال گل کیویں ہوئے گی، علامہ اقبال کہتے ہوتی وجہ ایک ہے حضور نال وفا کر ہر چیز نال گل ہو جائے گی، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، حضور دا دروازہ چھڑ کے سانو کچھ بھی نہیں ملنا، یہ سارے کن کھول کے سنو، اپنی جوانیاں حضور دی عزت واسطے لٹاؤ،